میں اوتھے جا سکنا جتھے کوئی بھی نہیں جا سکدا معراج دی رات جدوں سدرا دا مقام آیا میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل اگے کیوں نہیں جا رہا رک کیوں گیا میں جبریل ہاتھ بن کے عرض کر دینے آقا اگے جاواں گا میرے پر جل جان گے اگے نہیں جا سکدا میں سر جاواں گا میں جل جاواں گا میرے آقا علیہ السلام نے مسکرا کے فرمایا جبریل یاد کر میرے دادا ابراہیم کے کول جدوں آیا سے تو تے بڑے دعوے کر رہا سے ابراہیم کوئی گل ہووے تے میں پہنچان واسطے تیار ہاں تو بڑے دعوے کر رہا سے ابراہیم اگے کہ میں اوتھے جا سکنا وا جتھے کوئی بھی نہیں جا سکدا میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل اج میں تینوں کہنا وا کوئی گل ہووے تے دس دے میں نبی ہوواں جتھے میں جا سکنا وا اوتھے کوئی بھی نہیں جا سکدا جتھے میں جا سکنا میں اوتھے بھی جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا جبریل امین علیہ السلام عرض کردے نے سونیا میری ایک خواہش ہے جدوں رب دے نال ملاقات کرو رب دا دیدار حاصل ہوے سونیا میری خواہش ہے جدوں کل قیامت دا دن ہوے تواڈے محبوب امتیاں دا پل صراط تو لنگن دا ویلا آوے رب دی بارگاہ دے میری طرفوں عرض پیش کریا جے میں یا اللہ تیرے 1,24,000 کم و بیش انبیاء دی بارگاہ میں جاندا رہیا وا میں تیری بڑی نوکری کیتی ہے نوکری اُتے میں کوئی اجرت نہیں منگدا سونیا میری رب اگے گزارش کریا جے قیامت والے دن جدوں پل صراط تو تواڈے امتی لنگن گے سونیا رب کولوں اجازت لے کے دیا جے امتیاں دے لنگن تو پہلے اس پل صراط تے میں جبریل اپنے پر وچھا دے رب کولوں اجازت لے کے دیا جے رب کولوں اجازت لے کے دیا جے حضرات گرامی ذرا توجہ فرمانا میرے آقا علیہ السلام او نے حضور نے فرمایا جبریل دس میں اوتھے جا سکنا جتھے کوئی بھی نہیں جا سکدا واپس آ جاؤ اپنی گل ولانا چاہنا وا حضرت جبریل امین علیہ السلام کہہ رہے نے اے اللہ دے خلیل ابراہیم علیہ السلام کوئی پیغام ہوے کوئی گل ہوے مینوں دسو میں رب تک پہنچا کے آ جانا وا خدا دی قسم ہے تسی حکم فرمانا ہے میں دل بھی نہیں لانی وقت بھی نہیں لانا فوراً چلا جاواں گا واپس بھی آ جاواں گا میرے ابراہیم علیہ السلام فرمان لگے نے اے جبریل مینوں دس دے مینوں اگ وچ ساڑن والا کون ہے اگ وچ بھیجن والا کون ہے اے کیتی اللہ ہے میرے ابراہیم علیہ السلام نے فرمایا او جبریل جو ساڑن والا جلیل ہے سڑن والا خلیل ہے اگر میرا رب مینوں اگ دے وچ ساڑن واسطے راضی ہے او جلیل جی میں راضی ہے خلیل میں راضی ہے میرا جلیل رب جلیل جو میں راضی ہے رب دا ابراہیم خلیل سے طرح راضی ہے وچ جبریل دا تے کم میں کوئی نہیں لہذا جبریل امین علیہ السلام گزر گئے نے حضرات زیوکار جدوں منجنیق دو تو گرانا چاہیا ہے ابراہیم علیہ السلام اگ ول ودے نے پے کائنات دی مخلوق رو رہی ہے آسماناں دے فرشتے رو رہے نے سمندراں دے دریاواں دیاں مچھلیاں رو رہیاں نے اب کر لیاں نے مولا اس پوری زمین اتے کائنات روئے زمین اتے ایکو تیرا بندہ ابراہیم جڑا تیرا نام لین والا ہے آج اے بھی فوت ہو گیا شہید ہو گیا یا دنیا تو چلا گیا مولا تیرا نام لین والا کوئی بھی نہیں ہوئے گا اللہ نے فرمایا او میں جانا تو میرا کم جانے ساری کائنات والے ہن ویکھ دے جاؤ میرا ابراہیم کیسا پیارا دوست ہے میں ایویں ابراہیم نے اپنا خلیل نے بنایا حضرت ابراہیم علیہ السلام آگ ول ودے نے پے اللہ نے قرآن پاک ارشاد فرمایا اللہ نے آگ نو حکم فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما علی اور اونچا کہہ دے ذرا سینے کا ٹولا کیا تو سبحان اللہ
اللہ کریم نے فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم. اللہ کریم نے آگ نو حکم فرمایا اے آگ میرا آرڈر جاری ہو گیا ہے, میرے ابراہیم واسطے ٹھنڈی بھی ہو جا نالے سلامتی والی ہو جا. اللہ کریم نے حکم فرمایا کہ آگ ٹھنڈی بھی ہو جا تے نال سلامتی والی بھی ہو جا. توجہ نہ گل سننا, اللہ نے جدو فرمایا نا کہ اے آگ ٹھنڈی ہو جا, علماء فرماندے نے اگر اللہ اینی کہندا نا کہ میری ٹھنڈی ہو جا تے او اتنی ٹھنڈی ہو جانی سی, اتنی ٹھنڈی ہو جانی سی کہ ہو سکدا سی او دی ٹھنڈک دے نال کولنگ دے نال حضرت ابراہیم علیہ السلام دی ڈیتھ ہو جاندی, وفات ہو جاندی. لیکن اللہ فرمایا بردن ٹھنڈی بھی ہونا ہے, وسلامن سلامتی والی بھی بن جا. حضرات ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو آگ دے اندر تشریف لے کے آئے, اللہ نے ایک مالک الذل, ایک فرشتہ جدی ڈیوٹی لگا دیتی کہ فرشتیا جا آگ دے اندر میرا ابراہیم کلے تے پریشان نہ ہوئے, جا میرے ابراہیم دا دل بہلا. ایک فرشتہ آیا جنت دے وچوں سونے سونے خوبصورت نرگسی پھل لے کے آیا. جدو یار یاراں نو ملن جاندے نے پھر پھلاں دے گلدستے بھی لے کے جاندے نے. او پیارا رب اپنے خلیل واسطے جنتی پھل دے گلدستے بھیجدا ہے پیا. او فرشتہ لے کے آیا تے روایت چاہندا ہے کہ حضرت جبریل امین علیہ السلام جنت دے اندروں ایک چھوٹا جا کلین لے کے آئے. ابراہیم علیہ السلام آگ دے وچ زمین تے پا دے چائے نے, جبریل امین نے جنتی کلین پہلے بچھا چھڑیا. جنت دا کلین جدے اوتے ابراہیم علیہ السلام تشریف فرما ہوئے, آگ چل رہی ہے, وہ خوشیاں منا رہے نے نمرودی. آج ابراہیم علیہ السلام دا خاتمہ ہو گیا معاذ اللہ. وہ شمع کیا بوجھے جسے روشن خدا کرے. دن گزر دے گئے. حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر بیٹھیاں نے. حضرت ام شریک رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ میں حضرت عائشہ پاک صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر گئی تے میں ویکھیا کہ حضرت عائشہ پاک نے اپنے گھر دی دیوار اُتے نیزہ ٹنگیا ہے. میں پوچھے عائشہ عورتاں دے اوتے تے اللہ نے جہاد فرض کیتا ہی نہیں, تسی اپنے گھر دی دیوار اُتے نیزہ کس گلوں رکھیا ہے؟ حضرت سیدہ عائشہ پاک رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں نیزہ اس واسطے رکھیا, میرے آقا علیہ السلام نے فرمایا جدو ابراہیم علیہ السلام نو آگ دے اندر ڈالیا جا رہا سی نا, ایک چھپکلی گرگٹ اے جانور آگ دے قریب آ کے نا پھوکا پیا مارے, پھوکا مار دے پیا. اے چھپکلی پھوکا مار دی سی اس واسطے مار دی سی, اے دشمن سی اس نبی دی ابراہیم دی. پھوکا مار کے نا ایک کہنا چاہ رہی سی کہ میری پھوک دے نال آگ تیز ہو جائے. تسی جان دے ہو دی پھوک دے نال آگو تے کوئی اثر نسی پینا, لیکن اللہ نے دل دی کیفیت جان لئی. پاویں دی پھوک وچ اتنی طاقت نہیں کہ دی پھوک نال آگ تیز ہو جائے, پر دل دے اندر نبی دی دشمنی سی. تے میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا ابراہیم دی آگ نو تیز کرن واسطے پھوکا مار دی سی نا, اونوں مارن واسطے ایسا نیزہ رکھیا. تے میرے مصطفیٰ جان رحمت علیہ السلام نے فرمایا جڑا چھپکلی نو پہلے وار دے اندر پہلی ضرب دے اندر مارے, اللہ اونوں 100 نیکیاں عطا فرماندا ہے. اچھا ایک پاسے اے چھپکلی سی جڑی پھوکا مار کے آگ نو تیز کرن دا ارادہ کر کے آئی. ایک پرندہ جنوں ہد ہد کیا گیا ہے, ہد ہد پرندہ, اللہ نے نا او دے سر اتے ایک تاج رکھیا ہے, تاج سجایا ہے, تاج بنایا ہے, بڑا خوبصورت پرندہ ہے. او پانی دے چند قطرے لے کے نا اپنے چونچ دے اندر تے ابراہیم علیہ السلام والی اگ دے آ کے نا اتے سٹ دے. کسے پوچھیا ہونا نا عشق دے اندر آ کے ہد ہد تینو پتا تے ہے تیرے چند قطرے اگ اے نارے نمرود بجھان دے قابل نہیں, پر پھر بھی تو قطرے لے کے بار بار آنا ہے تو اتوں بھر کے چونچ لے کے آنا ہی تو سٹ دینا ہے. اس ہد ہد نے آکھیا میں جاننا کہ میرے چند قطریاں دے نال بوندا پانی دے نال اے اگ نہیں بجھ سکدی, پر جدو کل قیامت والے دن ابراہیم دے پیاریاں دی فرشتے لسٹ دے وچ میرا نام تے آ جائے گا نا,